سیدہ فاطمہ، طیبہ فاطمہ، طاہرہ فاطمہ، عابدہ فاطمہ، راشدہ فاطمہ، پاک باپ دی پاک بیٹی فاطمہ، نبی پاک فاطمہ دے ویڑے دے اندر آئے۔ میرے آقا نے فرمایا فاطمہ مینوں جنت دے دو پھل گھر دے اندر نظر نہیں آ رہے، حسن حسین کدھر نے؟ سیدہ پاک نے عرض کیتی ابا حضور اپنے باپ علی دے نال گھروں باہر نکلے نے۔ میرے آقا نے فرمایا کتاباں دے اندر لکھیا ہے میں دکھان نو تیار ہاں۔ نبی پاک حسن حسین نو ڈھونڈن واسطے گھروں باہر نکلے۔ اج نبیاں دا سردار ہے حسن حسین نو ڈھونڈ رہا ہے، میرے جنت دے سردار کدھر گئے؟ نبی پاک حسن حسین نو ڈھونڈ دے ایک مقام تے پہنچے جتھے لوگ پانی بھر دینے، جتھے لوگ پانی پیندے نے۔ حسن حسین کھیل رہے، میرے آقا نے دونوں شہزادیاں نو کے مسکرائے۔ میرے سونے نے فرمایا علی جی سونیا کی حکم ہے، 417 دے رہن والے ہو، قرب و جوار وچوں آن والے ہو۔ اگلے جملے تے سبحان اللہ بولنا، جملہ تھانوں بڑا لذت دے گا۔ میرے آقا نے فرمایا علی قریب آ، علی پاک قریب آئے۔ میرے سونے نے فرمایا علی دھوپ نکلن تو پہلا ہے، گرمی شروع ہون تو پہلا ہے، میرے حسن حسین نو گھر لے جائی، میرے شہزادیاں نو دھوپ نہ لگ جائے، میرے شہزادیاں نو گرمی نہ لگ جائے۔ نبی پاک جان دے سی اے علی انہاں نو سائے دے تھلے رکھیا کر، ایک او وقت بھی آئے گا جدوں میرا حسین کربلا دی گرم ریتے ہوئے گا۔ میرے شہزادیاں نو گرمی نہ لگن دتی کہ میرے آقا دے غلام علی پاک نے فرمایا سونیا جویں آپ دا حکم ہے، سونیا جویں آپ دا حکم ہے۔ میرے آقا نے فرمایا اے شہزادے کوئی عام نہیں، انہاں شہزادیاں تے میری ماں بھی قربان ہے، میرا باپ بھی قربان ہے۔ انہاں شہزادیاں تے میری ماں بھی قربان، میرا باپ بھی قربان۔ میرے آقا دے غلاموں بڑے قسمتاں والے ہو، بڑے مقدرہ والے ہو۔ اللہ نے سانو اہل بیت نال پیار کرن والا بنایا، اللہ نے سانو حضور دے صحاب نال محبت کرن والا بنایا، اللہ نے سانو پنجتن پاک دے گھرانے نال پیار کرن والا بنایا۔ دنیا والے ہو جدوں تک سانے عہد کر لو کدی بھی کسے پاک بار بندے دے بارے کدی زبان نہیں کھولاں گے، اگر کسے پاک بندے دے بارے زبان کھل گئی امال ضائع ہو جان گے، تینوں خبر بھی نہیں رہے گی۔ اج فتنیاں دا دور ہے، اپنے آپ نو بچا لو۔ اج فتنیاں دا دور ہے، نبی پاک دی اہل بیت دے نال جڑ جاؤ۔ اے فتنیاں دا دور ہے، نبی پاک دے صحابہ دا دامن پکڑ لو۔ اے فتنیاں دا دور ہے، میرے آقا دی پنجتن پاک دے گھرانے نو تھام لو۔ جدوں ساریاں نو تھام کے قبر دے اندر جاواں گے، قبر بھی پکارے گی مرحبا مرحبا، آ سونیا تیرا قبر دے اندر آنا مبارک ہوئے۔ پھر قبر دے اندر نبی پاک دی زیارت بھی ہوئے گی، قبر دے اندر نبی پاک دی پہچان بھی ہوئے گی۔ جیڑا سارے نال پیار کر کے جائے گا دنیا تے بھی کامیاب ہے، قبر دے اندر بھی کامیاب ہے، تے حشر دے اندر بھی کامیاب ہے، حشر دے اندر بھی کامیاب ہے۔